ٹھاک دوستوں میں محمد حارث تو سارے یوٹیوب چینل حارث خان ولاگ کے نال فیس بک پیج انشاءاللہ امید رکھا سارے دوست کر خیریت نوزن تو دوستوں کافی زیادہ محبت رہنے پہ اللہ پاک دعا سارا کچھ سلامت رکھے وزے تے ہنستے رہو تو آج ماشاءاللہ موسم بھی بہت وی آئی پی بہترین ہے تے لال نعمت رسا کو اسپیشل نہ چکر تے گدی والا اللہ تعالی انہاں کو سلامت رکھے تو ماشاءاللہ گدی ڈرائیو کریں دے تے دیکھ سکتے ہو لالا جی خیریت ہے ٹھیک ٹھاک بیٹھی ہے ماشاءاللہ ہے خیریت شکر الحمدللہ جو کہ تھوڑا کچے دا روڈ ہے نا اس وجہ سے نا تو گاڑی اچھا نا سارے نا بیک سائڈ تے دو نال سارے مہمان ماشاءاللہ بیائی ودے دیکھ سکتے ہوئے محمد خلیل تے نعمت بلوچ خیریت ہے ڈیڈی وے تو ماشاءاللہ آج میں نے پہ چکر دے اوتے موسم بھی بہت بہترین ہے ایچ ڈی بنا کھڑا ہے اللہ دھوکا نہ تھوک مان کے اتنا ویو چیک کرنے ہیں تو دریا سین تے میں نے پہ تو انشاءاللہ اتنا آج سارا ماحول دکھنے ہیں موسم میں وی آئی پی تے گانے اس دے حساب سے نال لا دے انہاں چار صاحب ہے باقاعدہ بھائی یار اسا کو وی آئی پی ہو اللہ دے حکم دے نال اساں جیری جگہ دے اوتے پہنچنا اللہ دے حکم دے نال اتھاں پہنچ گئے تا ماشاءاللہ تو پہلی تعارف کرا چکا لالا نعمت وعلیکم السلام خیریت جی ڈیڈی ٹھیک ٹھاک ماشاءاللہ اللہ تعالی تھوڑی محنت کو رنگ لاوے آمین آمین تے اللہ تعالی تھوک مزید اجر دے آمین آمین کیونکہ اس دنیا دے وچ اچھے لوگ بھی ہونن تے برے لوگ بھی ہونن کہ اس بار میں انہاں دی پوسٹ دے دا پیا تھا کافی زیادہ نقصان ہی تھی گیا ہے اہل علاقے والے کرے نا بیا کوئی نہیں کرے نا تو مہربانی کیتی کرو کچھ دے نہیں وے سکتے نا تو نقصان نہ کیتا کرو کیونکہ انہاں دی محنت اللہ تعالی نے کو اجر دے اے درخت ایک سایہ دیندا ہے اے ہی کیویں سمے کا صدقہ جاری ہے تو باقی ماشاءاللہ انہاں دے لالے را بھائی را شروع ودن کام دے خیریت اللہ ٹیٹی محنت کو لگے پے ماشاءاللہ ایتھے نا مٹی وغیرہ سٹائی پہ دیکھ سکتے ہو باقاعدہ ایک پارک ٹائپ بنے دے پے جی ہاں تے تاکہ سارے میرے سارے یار دوست آویں اودے تے باویں دل خوش تھی بالکل ہی گل ہے تے انہاں پودوں کو انشاءاللہ شکر الحمدللہ پانی شانی بھی لینے کیوں نہیں تے سارے یار دوستاں واسطے جی ہاں سارے یار دوستاں لاڑ شہر دے وچ میں بالکل چندہ باقاعدہ جمع کیتے ہر بندے اے بہت وڈی سے دی گل ہے یار اتنی مصروفیات دے باوجود کیونکہ آج کل جڑی مصروفیات انہاں بندہ اپنی فیملی کو نہیں سنبھال سکتا اپنی مصروفیات دے باوجود دیکھو یار اپنے علاقے دے وچ اپنے لوکاں دے واسطے محنت ہی خود کریں دے پین باقاعدہ تھوڑا بہت پیسہ جہاں جیب کو ہی لین باقاعدہ لوگ انہاں دی امداد کافی زیادہ کریں دے پین تو اللہ تعالیٰ انہاں کو مزید اگاں تے کامیاب کرے تا کیونکہ سارے علاقے والے نا کافی زیادہ لوگ نا باہر وین آسے پاسے دے علاقے دے ٹیاں تے وین انشاءاللہ یہ جس ٹائم فل صاف ستھری ویسی درخت وغیرہ لگ ویسے تو علاقے والوں واسطے یہ بہت چنگی گال ہے اچھی گال ہے کیونکہ حالات کافی زیادہ خراب ہونے اہل علاقے والے نال آویں اتھا اپنا مسٹیک کریں اپنے صحبت وغیرہ جہرے مہمان نواز ہونے جہرے آن اتھا راویں اس سے بعد نا یہ تو تشریف کریں ماشاءاللہ تھوڑا اگاں تے وان کے ویو چیک کریں انہاں دی تقریباً محنت نا کافی عرصے دی زیادہ تھئی پئی ہے یہ سائڈ دیکھ سکتے ماشاءاللہ خوبصورت بوٹیاں لائی پے تے آج نا تو دریا سین نال ویو چیک کرنا یہ جہاں دے اوتے نال ہی نال تو دریا سین دا ویو چیک کرنا باقاعدہ اہل علاقے لوگ قطری کیویں موسم بڑھن دی ڈھیل پوندی ہے سارے علاقے لوگ ماشاءاللہ اتھا آویں نے رانن اپنا جہرا سب وغیرہ دا پروگرام ہوندا ہے وہ بڑے نے تے اے جہاں نا بہت اچھی ہے تے دیکھ سکتے صاحب تو پہلے آنے تو ساری ملاقات السلام علیکم وعلیکم السلام خیریت طبیعت چنگی ہے تو موسم تھوڑا جی چنگا تھا تو میرے خیال تسی اپنا صوبہ دا سامان چا کے پہنچ جان کہ چلو اس موسم کو انجوائے کر کے بالکل ہی نال ہے دل قدرہ خوش تھی ویندا کیوں نہیں تے باقی تا ہیں تے جھا بوں سب کو مزہ دیتا ہاں مزہ دیتا لالا انہاں دی چھوٹے جڑے لگے کھڑے نا انہاں دی محنت ہے بیرا انشاءاللہ سانے پانی شانی بھی لینے بہت مہربانی شکریہ سلامت رہو تے آپ ٹھیک ہو انشاءاللہ بحال کریں دے پین اللہ دھوکا نال خیال رکھا کرو ہر اے بیرا خیال رکھے تے آون والے نوجوان جڑا اس جہاں تے آنن اس جہاں دا خیال رکھا کرو کیونکہ اسیں آونا ہے سارے بے بھرا مہمان دوست آسے ناندے جہاں خوبصورت ہو سی انشاءاللہ چس آوے تھی باقی دریا سین دا ویو تھا چیک کرنا پیا تو سا کمنٹ ضرور دسا کیویں ہے انتے دیکھ سکتے ہوئے ماشاءاللہ یہ لوگ اس سائڈ تے بیٹھے اے دریا سین دے اس سائڈ تے دیکھن ہوئے باقی موسم دی کیا بات ہے موسم بھی بہت وی آئی پی ہے چڑی بہترین بڑا کھڑا ہے موسم آج بہت مزے دا نہیں گرمی تو کافی زیادہ مرد آتے نا آج موسم ہی بہت وی آئی پی سارے علاقے نا
اے مری بنی کھڑی مری ذرا نا تسا نا کوئی سائڈ تے جگہ بڑھاؤ اس ٹائم ہوا کافی زیادہ گلی کھڑی السلام علیکم کیا لگ رہا خیریت صحت طبیعت چنگی ہے اللہ پروگرام کو انجوائمنٹ کریں دے پے انشاءاللہ اللہ دے حکم نال بھائی چلو ماشاءاللہ ہوا کافی زیادہ گلی کھڑی تھوڑا سائڈ تے بڑھاؤ نا جی جی کہ ہوا وغیرہ نہ لگے السلام علیکم خیریت اللہ ماسٹر اللہ بہت ساری محنت رنگ لاوے بیرا اللہ تک مزید اجر دے کیونکہ اتنی مصروفیات کے باوجود نہ لوگوں کا خیال رکھتے پے سارے لوگ انہیں تزیاتیاں کریں سب کو پتہ ہے پوسٹاں وغیرہ دے دینا نے لیکن بڑی شرمندگی دی گال اللہ دی قسم ہے تو اچھا کام نہیں کر سکتے نا کہندے کام اچھے کام ہی نہ ٹھانگ نہ اڑاؤ بالکل